اپنے پسینے میں بھی گلاب رکھتے ہیں اور ہر امتی کا حساب رکھتے ہیں۔ مہربانی، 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 مہربانی جی، مہربانی جناب۔ وہ اپنے پسینے میں بھی گلاب رکھتے ہیں، وہ اپنے پسینے میں بھی گلاب رکھتے ہیں، وہ اپنے ہر امتی کا حساب رکھتے ہیں۔ تو جب پڑھتا ہے درود و سلام ان پر، وہ اس کا بھی حشر میں تیرے لیے ثواب رکھتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے جی، مہربانی جناب۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ اللہ قبول فرماوے۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ایں ذکر دا اے وی فائدہ ہے جعفر، کھٹے مٹھے نکھیڑ گھندے ہیں۔ نعرۂ تکبیر، شاباش۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلى نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله، سبحان. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. گنہگار ہیں مالک کرم چا کر، ذات قدیر دا واسطہ ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گنہگار ہیں مالک کرم چا کر، ذات قدیر دا واسطہ ای، جنوں عرش تے سڈ کے دیدار کرایو، اس بدر منیر دا واسطہ ای۔ سبحان اللہ۔ کیا بات ہے! ایہہ ہے پنڈی بھٹیاں وچ پڑھن دا مزہ کہ قبلہ بندے عادل میرے سامنے بیٹھے ہیں، اس بدر منیر دا واسطہ ہئی، جئیں دکھ وچ ویر دا ساتھ دتا، اس زینب ہمشیر دا واسطہ ای۔ اس بازار آلے تے اپنیاں رحمتاں چا کر میرا مالکا، تینوں شبر تے شبیر دا واسطہ ای۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ کیا بات ہے تہاڈی، تہاڈی کیا بات ہے۔ شبر تے شبیر دا واسطہ ہئی، وہ بشیر بھی، وہ نذیر بھی، وہ سراج بھی، وہ منیر بھی، وہ نبیوں کا دلگیر بھی، بلغ العلیٰ بکمالہ، وہ آمنہ کا لال بھی، کردار بے مثال بھی، محبوب ذوالجلال بھی، کشف الدجیٰ بجمالہ، ہے نبیوں کا وہ تاجور، وہ رسول کا ہے دلبر، وہ فرشتوں کا ہے افسر، حسنت جمیع خصالہ۔ واہ، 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 واہ۔ الم نشرح جس کا سینہ ہے، شہر جس کا مدینہ ہے، والی گنجینہ ہے، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ عرب دی زمین اے، فضا رنگین اے، مکے دا شہر اے، خوشیاں دی لہر اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی کیا بات ہے تہاڈی۔ تھوڑا ایکو، اگر ایکو کم ہو جاوے تاں بڑا لطف آئے گا۔ عرب دی زمین اے، فضا رنگین اے، مکے دا شہر اے، خوشیاں دی لہر اے، ربیع الاول دا مہینہ اے، رحمت دا خزینہ اے، آیا ہک اعلیٰ عرفہ نگینہ اے، بی بی آمنہ دا ویہڑا اے، رحمت دا بسیرا اے، بھج گیا اندھیرا اے تے آ گیا سویرا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، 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 شاباش۔ جی مہربانی بیٹا طاری، آہدا میں کیا پیاں، طائف توں ٹری ہک دائی اے، جیہدا ناں حلیمہ مائی اے۔ آپ آوازار اے، ڈاچی لاچار اے، گھر والا بیمار اے، جدن چایا نبیاں دا سردار اے، ڈاچی دی ودھ گئی رفتار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سال دا سفر مہینے وچ مکایا، مہینے دا دناں وچ مکایا، میرے نبی نوں چایا، سینے نال لایا، چہرے توں کپڑا ہٹایا، آقا دا دیدار کر کے بی بی عربی وچ نعرہ لایا۔ جعفر قریشی نے اس نعرے نوں ملتانی زبان وچ پنڈی بھٹیاں وچ حلالیاں دے مجمع دے سامنے سنایا۔ ویکھ لوائے فیر ہن کینوں کینوں مزہ آیا یا نہ آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیکھو، سال بعد کٹھے ہونے ہیں، سال بعد، سال دے پتہ نہیں کتنا ہفتے ہونے ہیں، 360 دن ہونے ہیں، پھر پتہ نہیں ملیے نہ ملیے۔ زندگی برف دی طرح او قبلہ جا رہی ہے، بالکل ختم ہو رہی ہے۔ تے میں آہدا کیا پیاں، بی بی میرے نبی نوں چا کے، سینے نال لا کے، قبلہ متھا چم کے، بی بی آہدی اے، اہلا و سہلا محمدا، تولد تعبد محمدا۔ شاید بھرا ایہدا معنی میں کیتا ہے، بی بی آہدی پئی اے، آ گئے مصطفیٰ مرحبا۔ مرحبا۔ واہ واہ، واہ واہ، آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ ہک دو بندے بڑے مایوس ہوئے بیٹھے ہو، میرے نبی دے جشن وچ آئے بیٹھے ہو۔ پیلے موبائل والیا، توں وی پڑھ میرا بچڑا۔ آ گئے مصطفیٰ مرحبا۔ مرحبا۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ دکان جیہڑے بیٹھے ہو، پچھلے سال وی اتھے ہی بیٹھے آوے۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آ گئے مصطفیٰ مرحبا۔ مرحبا۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آ گئے مصطفیٰ مرحبا۔ مرحبا۔ خوش ہے ارض و سما، مرحبا، مرحبا۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ او لوگو، جمدے تاں اس دنیا وچ بندے بڑے ہیں، مگر ہم جمتے ہیں، نبی آتے ہیں۔ سبحان اللہ۔ ہم میں اور نبیوں میں پانچ فرق ہیں جو میں آپ کو بتانا چاہتا ہوں۔ پہلا فرق ایہہ ہے، اساں جدن ای جمے ہیں، اساں جاہل پیدا ہوئے ہیں۔ 10 سال بعد میٹرک کیتا ہے، 14 سال بعد بی اے کیتا ہے، 16 سال بعد ایم اے کیتا ہے۔ بھٹی صاحب نوکری لوائی ہے، توں ماسٹر بن گیا ہے، توں ماسٹر بنیا ہے، تیرے پہلے شاگرد دا ناں غلام علی ہے۔ میرا نبی وہاں سے پڑھ کے آیا، تیرا شاگرد غلام علی ہے، اوہدا شاگرد مولا علی ہے۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا۔ مرحبا۔ جیہڑا چپ بیٹھا ٹر جاوے اتھوں۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا۔ توں تے میں جدن آئے ہیں، توں تے میں جدن آئے ہیں، جا وی پلیت کیتی ہے، ماں وی پلیت ہوئی ہے، دائی وی پلیت ہوئی ہے۔ توں جدن آیا ہے، ماں پلیت، جا پلیت، دائی پلیت۔ جدن نبی آیا ہے، ماں وی پاک اے، مکہ وی پاک اے، سارا جہان پاک۔ آ گئے۔ مصطفیٰ مرحبا۔ مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا۔ او پنڈی بھٹیاں آلیا، توں تے میں جدن جمے ہیں، پیو ماں دا خرچ ودھ گیا اے۔ ابا آہدا اے، کیا کراں، پتر وی پیدا ہو گیا اے تے دکان چ سیل نہیں ہو رہی، ہن کراں تاں کیا کراں؟ توں جدن جمیا اے تے خرچہ ودھایا اے۔ اماں حلیمہ فرماتی ہے، جب نبی میرے گھر میں آیا، بکریوں کا دودھ خود بخود بڑھ گیا تھا۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ جیہڑے چپ کیتی بیٹھے ہو، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ او قرآن دی قسم اے، تیرا پتر پیدا ہووے، تیرا بجلی دا بل بڑا آندا اے۔ بی بی آہدی اے، جدن آیا، مینوں دیوے بالن دی لوڑ نہیں پئی، میرا تاں گھراں دیاں دیواراں ہی روشن ہو ویندیاں ہن۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ توں جدن وی جمیا ہیں، جدن جمیا ہیں تے تیرا پیو دکان بند کر کے ٹافیاں دا ڈبہ لے کے گیا اے بھئی بچیاں نوں جا کے دیواں گا۔ اوہنے میز تے رکھیا اے تے تیں پورا ٹافی دا ڈبہ چک کے اتھے چا رکھیا اے۔ بھینیں بھجدیاں ودن، بھائی مینوں وی دے، بھرا بھجدا ودا اے، بھائی مینوں وی دے۔ توں آہدا میں نہیں دینا، میں نہیں دینا۔ توں اے کم کردا ایں۔ اماں حلیمہ کا لاڈلا میرا نبی جب ماں کے سینے سے لگا، بی بی فرماتی ہے، اتھوں والا دودھ پیتا ہے، اتھے جو میں چہرہ کیتا ہے، منہ پھیر کے آہدے، اماں میں عادل ہاں، یہ میرا حق نہیں، یہ میرے بھائی کا حق ہے۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا۔ اے ہے جشن، اس کو جشن کہتے ہیں، اس کو جشن کہتے ہیں۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ او جیہڑے پچھے بیٹھے ہو، میں بڑا راضی ہاں، سمجھ آ رہی ہووے تاں دعا کرائے۔ چھوٹے چھوٹے بچے میرے نال پئے پڑھدن۔ اساں جمدے ہیں، اساں ہور رنگ وچ ہونے آں، جیہڑا آیا ہے، جیہدا جشن ہے، او ہور آیا ہے۔ تیرا بچہ گھر ہووے تے توں نویں گڈی لے کے گڈی دی چابی ٹی وی نال چا رکھیں تے او آ کے چابی چا کے تیری گڈی دی تاکی کھول کے سٹارٹ کر کے سٹارٹ کرے تے گڈی 2 فٹ اگے چلے، توں بعد وچ آسیں، اتھوں پکڑ کے تماچے مارسیں، ہاں تیں گڈی نوں کھلونا سمجھیا اے، ہاں تیں کھلونا سمجھیا اے، او مہران نوں چکوں ہاں میں، او تینوں کیا ہو گیا اے؟ او توں بچے نوں ماردا پیا ایں کہ توں گڈی نوں کھلونا پیا سمجھدا ایں؟ لیا قرآن میرے سر تے رکھ۔ چلے نبی آیا، غیب وچوں آواز آئی، یہ چاند کھلونا ہے، توڑ تیری مرضی، جوڑ تیری مرضی، بلا۔ آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ مرحبا، مرحبا۔ خوش ہے ارض و سما، مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ لوگو، تہانوں کیہڑا جشن سناواں؟ خدا دی قسم ہے، تساں تے میں جدن جمے ہیں، ساڈے منہ تے مکھی بہہ جاوے، اسی ہٹاون جوگے کوئی نہیں۔ او میاں، مچھر بہہ جاوے، ہٹاون جوگا کوئی نہیں۔ نک وچوں گندگی نکلے تاں اساں کرن جوگے کجھ نہیں، منہ وچوں الٹی نکلے تاں کجھ نہیں کرن لگے۔ ہووے سنی تے ہووے امتی تے نہ بولے، ایہدا مطلب ہے جا فیر جا، توں آیا کیا کرن بیٹھا ایں، تیری زبان ہی اس قابل نہیں۔ تیرے میرے منہ تے مکھی باہوے، ماں نہ ہٹاوے، توں ہٹاون جوگا نہیں۔ جیہدے جشن چ آئے بیٹھے ہو، لے آؤ قرآن میرے سر تے رکھو۔ 63 سالہ زندگی وچ نبی دے جشن تے نہ مکھی بیٹھی ہے، نہ مچھر بیٹھا ہے۔ کیوں؟ آ گئے۔ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ خوش ہے ارض و سما، خوش ہے ارض و سما، مصطفیٰ، مصطفیٰ۔ مرحبا، مرحبا، نویں شاعری نہ کر۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ ایندی، سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ ایندی۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ ایندی، سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ۔ میرا دل کردا بچہ میں تیرا آ کے ہتھ وی چماں تے تیرے متھے وی چماں۔ اوہدی وجہ ایہہ ہے، مولوی کے لیے نہ بولو، مولا کے لیے بولا کرو۔ سبحان اللہ۔ خطیب کے لیے نہ بولا کرو، اپنے اچھے نصیب کے لیے بولا کرو۔ ضد اور غرور میں نہ بولا کرو، عقل اور شعور میں بولا کرو۔ فساد میں نہ بولا کرو میرا بچڑو، نبی کے میلاد میں بولا کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ جی، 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 سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ ایندی، سیرت اعلیٰ ایندی، صورت اعلیٰ ایندی، دسے سب توں جدا، مرحبا۔ واہ واہ۔ کیمرہ مین بیٹا، آپ سب کو کیچ کریں نا، آج پتہ لگ جائے چیکر کون ہے، نوکر کون ہے۔ جی، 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 دسے سب توں جدا، مرحبا، مرحبا۔ شاباش۔ قاری شاید ایسا مجمع کتھوں لبھے، جعفر قریشی۔ دسے سب توں جدا، مرحبا، مرحبا، دسے سب توں جدا، مرحبا، مرحبا، دسے سب توں جدا، مرحبا، مرحبا۔ آ گئے مصطفیٰ، آ گئے مصطفیٰ۔ میرے نال وعدہ کرو، 12 ربیع الاول کو 9 بجے دن کو میاں خیر محمد سرکار کی قبر پہ حاضری دینا، اچھے کپڑے پہن کے جلدوں کو جلانا، سڑنے والوں کو ساڑنا، یہی بات کرنا۔ آ گئے مصطفیٰ۔ مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ مکے دا شہر ہے، شہر دا بازار ہے، اس بازار اچ اللہ دا یار ہے، اوہدی زبان تے توحید دی پکار ہے، سامنے کافراں دی یلغار ہے۔ میرا نبی فرماندا ہے، یا أهل مکة اسجدوا للرحمن، یا أهل قریش اعبدوا اللہ۔ او مکے آلیو، رحمان نوں سجدہ کرو۔ او میری قوم دے لوگو، اللہ نوں ہک منو۔ انہاں دے بوتھے بن گئے، بدن زرد ہو گئے، چہرے سرد ہو گئے۔ انہاں دکانداراں وچوں ہک دکاندار ہا جیہدا ناں نضر بن حارث ہا، بڑا اپنے آپ نوں فنیئر سمجھدا ہا۔ جلے نبی فرمایا، اسجدوا للرحمن، سمجھ آندی پئی ہے پتراں نوں؟ اللہ دی عبادت کرو۔ او نضر بن حارث تھلے آیا تے میرے نبی دے سامنے کھلو کے نا، دیکھو کیسے کیسے بدبخت لوگ ہن۔ میرے نبی نوں ویکھ کے آہدا ہے، رات نوں گلاں سوچدا ہیں، سویرے پھر آ کے آہدا ہیں تے میرے اتے قرآن اتردا ہے۔ اور تیرے اتے قرآن اتردا ہے؟ اور تیرے اتے قرآن اتردا ہے، معاذ اللہ۔ اور تیرا بابا عبداللہ ہے، میں جاندا۔ تیرا دادا عبدالمطلب ہے، میں جاندا۔ آ تیرا پڑدادا ہاشم اے، میں جاندا۔ آ تیرے اتے قرآن اتردا اے؟ جلے آکھیا نا تیرے اتے اتردا اے، میرے نبی دے متھے تے پسینہ آیا۔ جلے پسینہ آیا نا، اللہ برداشت نہیں کر سکے، فرمایا، محبوب، ہن توں نہ بول، تیرا رب بولے گا۔ جی، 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 تساں شان نزول سن لیا، میں تہاڈی عظمت نوں سلام کردا۔ اتوں آواز آئی، محبوب، ہن توں نہ بول، تیرا رب بولے گا۔ سپارہ ہے 22واں، سورت ہے سبا، آیت نمبر ہے 28۔ سپارہ کیہڑا جی؟ سپارہ 22واں، سورت کیہڑی جی؟ سبا۔ آیت نمبر، ایہہ تاں تہانوں پتہ، میں بار بار دہراواں گا، پچھلے تہانوں چار تقریراں میریاں یاد ہوسن۔ میں آہدا کیا پیا؟ سپارہ کیہڑا ہے؟ 22واں۔ سورت کیہڑی ہے؟ سبا۔ آیت نمبر ہے 28۔ نبی اتھے ہی کھلوتے۔ میرا نبی اتھے ہی کھلوتا ہے تے نال حضور دے یار وی کھڑن۔ سجے پاسے صدیق اکبر اے، نال فاروق اعظم اے، ادوں ذی النورین اے، تے نال میرا مرشد علی اے۔ تے جیہڑا پچھوں کھلوتا اے، او رنگ دا کالا اے، مگر بڑا ہی کرماں والا ہے۔ تہاڈے سوہنے چہرے نوں سلام اے۔ او کون ہے؟ راضی اوہدے اتے ذوالجلال اے، خوش آمنہ دا لال اے۔ ہن بولو نہ بولو، ناں اوہدا سیدنا بلال اے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اس ویلے آیت اتری ہے، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او میرے جوانو، او میرا دل بہار مجمع، ہن ترجمہ سن لو۔ اوہنے آکھیا ہا، توں نبی ہیں، رات نوں معاذ اللہ سوچدا ایں، سویرے آہدا ایں میرے اتے قرآن اتریا اے، اور توں نبی ہوون دا دعویٰ کردا ایں۔ اللہ فرمایا، وما ارسلناک الا کافۃ للناس، اے نبی، ہم نے آپ کو بھیجا۔ اوئے ہوئے، سبحان اللہ۔ پہلی دفعہ، پہلی دفعہ تسی پچھے رہ گئے ہو۔ 1 انچ پچھے رہ گئے ہو۔ ذرا تھوڑا جیہا سافٹ برابر کرو نا۔ وما ارسلناک، ہم نے آپ کو بھیجا، الا کافۃ للناس، تمام لوگوں پر ہم نے اکیلا ہی آپ کو بھیجا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے مزہ آیا، اے مزہ آیا۔ قرآن فہمی دی کیا بات ہے، قرآن فہمی دی کیا بات ہے۔ ہاں بچو، تھوڑا توجہ کرو گے تو قرآن سمجھ آ جائے گا۔ اللہ فرماندا ہے، کافۃ للناس، تمام لوگاں واسطے توں کلا ہی کافی ہیں۔ اے ہن میں پنڈی بھٹیاں دی زبان وچ پیا بولدا، کلا ہی کافی ہے، کافۃ للناس۔ اتھے میں ہور قرآن پیا پڑھدا۔ ہن 24 سپارہ ہے، خدا دی قسم ہے، اگے تسی سنو گے، زمر آیت ہے۔ اللہ فرما رہے، الیس اللہ بکاف عبدہ، او لوگو، تمہارا رب تمہارے لیے کافی نہیں ہے؟ اتھے اللہ فرمیندا ہے، محمد لوگاں واسطے کافی ہے، سانوں کجھ نہیں آکھنا، ٹینشن نہیں لونی، تیری اپنی قبر، ساڈی اپنی قبر، ساڈے واسطے خدا وی کافی ہے، اوہدا مصطفیٰ ہی کافی ہے۔ نعرۂ تکبیر، مہربانی۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، سرکار دی آمد، سرکار دی آمد، آقا دی آمد، آقا دی آمد، مکی دی آمد، مدنی دی آمد، طٰہٰ دی آمد، یاسین دی آمد۔ جیو شوق۔ یاسین دی آمد، یاسین دی آمد، نعرۂ رسالت، علماء اہل سنت، جشن عید میلاد النبی۔ وما ارسلناک، اساں تہانوں بھیجا اے إلا كافة للناس، او جند جیویں تساں ساریاں واسطے کلے ہی بتھیرے ہیوے۔ توحید ساڈی اے، رسالت تیری اے، جنت ساڈی اے تے مالک توں ہیں، جبرائیل ساڈا اے تے نوکر تیڈا اے۔ فرق ایہہ ہے، میں رب العالمین آں پیارے، توں رحمت للعالمین ہیں۔ چا پیا سپارہ 22واں، سورۃ سبأ، آیت نمبر 28، اللہ فرماتا ہے، وما أرسلناك إلا كافة للناس، ہم نے تمہیں تمام لوگوں کے لیے بھیجا۔ اب جن کا بھیجا ہو وہی بولیں گے نا۔ بھیجا، جمایا نہیں، بھیجا۔ ہائے، جمنے والوں کی ناف کٹی ہوئی ہوتی، نہیں ہوتی، نبی کی ناف کٹ کر آئی ہے۔ جمنے والے لبڑیے ہوئے ہوتے ہیں، اوپر سے آنے والے طاہر مطہر ہیں۔ واہ، واہ، واہ۔ بھائی سبحان اللہ، سبحان اللہ، بھائی سبحان اللہ۔ جی کیا بات ہے، جمنے والوں کے بالوں میں گند ہوتا ہے، نبی زلفیں سنوار کے آیا ہے۔ اور جمنے والوں کو دائی سرمہ پواتی ہے، نبی سرمہ ڈال کے آیا ہے۔ اس کا مطلب یہ ہے کہ اے جنت، ہم نے مانا کہ تجھ میں حور و قصور رہتے ہیں، یہ بھی یقین ہے کہ ضرور رہتے ہیں۔ ہمارے دل کا طواف کر اے جنت، کیوں؟ ہمارے دل میں حضور۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، واہ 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 واہ۔ ہاں ہاں، او بھائی صدقے، او بھائی صدقے، او بھائی صدقے۔ اج تاں مزہ ہی بڑا آ رہیا اے، پتہ نہیں کیا کھا کے آئے ہو اج۔ بھائی سبحان اللہ، اللہ فرمیندا اے، اساں تینوں بھیجیا تمام لوگاں واسطے۔ اللہ کس لیے بھیجا؟ ایہہ مووی مین کیوں آیا؟ جعفر قریشی کیوں آیا؟ آیا، کیوں آیا؟ تم یہاں کیوں آئے؟ تم سننے کے لیے آئے، جعفر پڑھنے کے لیے آیا، یہ ریکارڈنگ کرنے کے لیے آیا۔ اللہ، تو نے اپنا محبوب کیوں بھیجا؟ اس کی کاز کیا ہے؟ اس کی ریزننگ کیا ہے؟ فرمایا، بشیرا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ یار، سبحان اللہ۔ بشیرا، یہ بشارت دینے آیا ہے، بشیرا، یہ بشارت دینے آیا ہے۔ اگے اللہ فرمایا، ونذیرا، یہ جہنم سے ڈرانے آیا ہے۔ اللہ پھر، اللہ فرمایا، ولکن، یہ عربی میں حرف جر ہے۔ علماء نور حیات بھائی کولوں پچھو، قاری شاہد تے پچھو، یہ ان، ولکن، قبلہ، او، باؤ، تاؤ، یہ حرف جر ہوتے ہیں۔ جیویں میں آکھاں، یار میں پنڈی بھٹیاں تو آ رہا ہوں، مگر میں شہر میں نہیں آؤں گا، یا میں چنیوٹ جا رہا ہوں، مگر میں بائی پاس سے گزروں گا۔ جب مگر آ جائے، بات علیحدہ ہوتی ہے۔ صدقے میرا اللہ، تیرے سمجھاون دے صدقے۔ اللہ فرمائے، ہم نے تجھے بھیجا گواہی دینے والا، بشیرا، بشارت دینے والا، ونذیرا، اور ڈرانے والا۔ ولکن، محبوب، دل تھوڑا نہ کر، لیکن، ولکن، لیکن اکثر الناس لا یعلمون، ان بدبختوں کو پتہ ہی نہیں کہ محمد کتنی شان کا مالک ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے حلالی ماواں دے پترو، جتنے وی آئے بیٹھے ہو، جاؤ تہاڈی ماواں نوں مبارک دینا، جا کے ماواں دے پیر چم لوائے۔ اس جملے پر آتے بھی وہی ہیں جن کی مائیں اچھی ہوتی ہیں۔ جیو۔ او جیو میرے شیرو، میرے شیراں دیاں کیا باتاں ہن۔ ہتھ بلند کر کے میرے مرشد دا نعرہ، نعرہ حیدری۔ ولکن، ولکن، او سبحان اللہ، یا کوئی انج ویکھ رہے ہو یار، میں کوئی بابر اعظم ہاں بھئی توں میرا سٹوک چیک کر رہے ہیں؟ بولو میرا بچڑا۔ ولکن، ولکن، ولکن۔ ربیع الاول دا مہینہ آوے، لیٹ کیوں؟ اوہنوں آکھو ولکن۔ او اس دفعہ کرونا آئی، دکاندارو میلاد نہ کراؤ، تساں آکھ دیوے ولکن۔ کیا بات ہے، سبحان اللہ جی۔ او یار، اتنا دیگاں پکوا رہے ہو، تہاڈے توں پیسے کتھے ہونے؟ تساں آکھو جی ٹینشن نہ لو، ولکن۔ سبحان اللہ۔ اے تساں ولکن وچ آ رہے ہو، تہانوں شرم نہیں آندی؟ پنڈی بھٹیاں وچ کسے دی شادی تے ہجڑا نچے تے 2 من بوریاں پیسے دیاں لے جاوے، تینوں نہ اتھے کھجلی ہوندی ہے، نہ اتھے کھجلی ہوندی ہے۔ او میاں، کتھے باہر لیڈر آوے، اوہدی پجارو تے بندے 2 کروڑ سٹ دیون، تینوں ٹینشن مولوی صاحب نہیں ہوندی، تینوں ٹینشن ہی اساں غریباں نال ہے۔ جا مزے کر، تمہیں بارود میں مزہ آتا ہے، ہمیں سلام درود میں مزہ آتا ہے۔ واہ، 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 واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ واہ، واہ، واہ۔ ولکن اکثر الناس لا یعلمون۔ خیر ہے، کجھ نہ آکھیا کرو۔ او میرا بچڑو، میرے نال بول، توں اوہدے نال بولدا پیا۔ توں کوئی گال نہ کر، تیرے مہمان نہیں، حضور دے مہمان ہن۔ آ جڑے تیری دکان تے آون، پھر تڑیاں دیویں۔ میں کجھ نہیں آہدا انہاں بچیاں نوں جی، تسی کیوں آہدے ہو؟ اے ہن بچے دیکھو، پان او کھاندا بیٹھا چگم۔ اے شعیب ملک بنیا بیٹھا ہے۔ انہاں مستقبل وچ وی سیاستدان ہی بننا ہے۔ ہاں، کئی بچے دیکھو، یہ بڑا پیارا پیا سندا، یہ بچے پیارا سن رہے ہیں۔ جو پیارا سنو گے میں تمہیں داد دوں گا، نہیں سنو گے تو مزے کرو۔ ولا، اوئے ہوئے، پنڈی بھٹیاں لے گیا، ولکن۔ ولکن اکثر الناس لا یعلمون، لیکن کثرت سے لوگ جانتے ہی نہیں ہیں کہ محمد کون ہے، نبی کون ہے۔ یہ کن کو پتا ہے، یہ کن کو پتا ہے جو کہتے ہیں بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ اے تیرے مرشد نوں پتا ہے جیہڑا لکھ کے چلا گیا، کوئی مثل نہیں ڈھولن دی۔ چپ کر مہر علی، اتھے جا نہیں بولن دی۔ لو جناب، تقریر تاں ہن تپ ہی گئی ہے۔ اینوں ہور اگے پہنچانے ہیں۔ ہاں بچو، ٹھیک پڑھ رہا ہوں میں بیٹا؟ ہاں، ہمیں لڑنا شڑنا نہیں آتا، گالیاں گولیاں دینے نہیں آتی۔ ہم نبی کے منبر پر ہم آرام سے بولتے ہیں، کیونکہ ہمارے سامنے امتی ہوتے ہیں۔ ہم قینچی لے کر نہیں آتے، ہم قرآن و حدیث لے کر آتے ہیں۔ پیر اعجاز قادری سائیں، صاحبزادہ نور حیات سائیں، اللہ تہانوں سلامت رکھے۔ اللہ فرمیندا ہے، یہ بشارت دینے والا ہے۔ بشارت دا کیا معنی ہے جی؟ توں آرام نال بہہ اوئے۔ ایہدا جی اج میں اعلان کر آیا، ایہہ بہت وڈا خطیب ہے، اتھے ایویں تھوڑا تھوڑا ہے۔ اج جتھے 12 ربیع الاول نے جاونا ہے نا، میں اتھے اج آپ اعلان کر آیا۔ نہیں جا رہیا رتو کالا، دس مینوں۔ 10 محرم نوں سانوں اتھے بٹھا کے تے آپ توں ٹر گیا ہاں میں۔ آپ چلیے اٹھ۔ توجہ ہے؟ اور نبی دا نوکر ہے، الحمدللہ میرے بھرا دا بڑا ناں بندا جا رہیا ہے۔ ہیں؟ ہاں، تے الحمدللہ تسی سڑنا سڑنا نہیں، ایہہ تسی سڑو گے، اینوں زیادہ رنگ لگ جاسن، لہذا کنٹرول کرو اپنے آپ نوں۔ ہاں جی، بشیرا، بشارت دے۔ اچھا، بشارت خوشخبری جی، خوشخبری۔ بیٹا، توں رزلٹ دیویں، ہیں، تے پاس ہو جاویں، تے سر آکھے توں پاس ہیں، ہے نا خوشخبری؟ ہے نا خوشخبری؟ ایمان نال جا کے دسو، ایہہ کون ہے جیہڑا فرما رہیا ابو بکر فی الجنۃ؟ عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، طلحہ فی الجنۃ، زبیر فی الجنۃ، عبد الرحمن بن جنۃ، ابو عبیدہ فی الجنۃ، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، الفاطمۃ سیدۃ النساء العالمین۔ ایہہ کون آکھ رہیا ہے؟ اوہو جنوں اللہ بشیر بنایا ہے۔ ہاں؟ او مہربانی کرو، اے میرے ہتھ بنے ویکھو، پنڈی بھٹیاں آلیو۔ ہور تھوڑیاں لڑائیاں ہن۔ مینوں ایمان نال دسو، سارے جو آئے بیٹھے ہو، جشن دا موقع ہے، شریعت میں مجھے مسئلہ بتاؤ، مثلاً میں آپ سے مسئلہ پوچھنے آیا ہوں، مجھے بتاؤ شریعت میں سسر کا کیا مقام ہے؟ گل مکاؤ یار۔ ہاں جی، کیا مقام ہے سسر کا؟ باپ کی، ماشاءاللہ۔ ایہہ ساؤنڈ والا بچہ وی آکھ رہیا کہ مولوی صاحب، شریعت میں سسر باپ کی جگہ ہوتا ہے۔ اچھا جی، سسر تو باپ کی جگہ ہوتا ہے، اور داماد؟ داماد بیٹے کی جگہ پہ ہوتا ہے۔ تسی جتنا وی فقہ لے آئے بیٹھے ہو، قرآن دی قسم ہے، شریعت میں سسر باپ کی جگہ میرے بچو، اور داماد بیٹے کی جگہ۔ تے فیر مہربانی کرو، ذرا اپنے اداواں تے غور کرو۔ ہم کچھ کہیں گے، شکایت ہوگی۔ حضور کے چار ہی تو یار ہیں، دو سسر ہیں، دو داماد ہیں، تیری لڑائی کن سے ہے؟ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اگر تساں ناراض نہ ہووو تاں پچھے اک بچہ آیا ہے، ایہہ بیسکلی کینیڈا وچوں آیا ہے۔ کینیڈا وچوں۔ اور آیا کس واسطے ہے کہ میں جا کے ربیع الاول وچ حضور دیاں محفلاں وچ شرکت کراں گا۔ اوہ سرگودھا دا راہون والا ہے، عامر خان چراہی، میرے پیر کبیر علی شاہ رحمت اللہ علیہ دا بڑا پیارا مرید ہے۔ اگر اوہنوں میں عرض کراں تاں اوہنوں رستہ دے دیو، میرا دل ہے اوہ آ کے میرے سامنے آ جاوے۔ خوش آمدید تسی آکھو نا جی۔ دیکھو نا جی، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ آ جاؤ عامر خان، آ جاؤ بیٹا، آ جاؤ یار، آ جاؤ۔ وہ کہہ رہے ادھر سے آ۔ ادھر سے آ رہا ہے، چلو ٹھیک ہے جی، آکھو سبحان اللہ۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ آتے ہیں وہی جن کو، ہیں؟ سپارہ کیہڑا آہی بھائی؟ شکر ہے مالکا، عزت بچ گئی۔ سپارہ کیہڑا؟ آؤ بیٹا، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ دیکھو جی، کینیڈا میں رہتا ہے، شہریت بھی کینیڈا کی ہے، مگر رنگ یہاں حضور کے غلاموں کا ہے۔ ٹھیک ہے آپ، ماشاءاللہ، آ جاؤ، آ جاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ مصطفیٰ کا ہمسفر۔ ابوبکر، ابوبکر۔ مصطفیٰ کا ہمسفر۔ نعرۂ حیدری۔ نبی کا میلاد۔ نبی کا جھنڈا۔ علامہ جعفر حسین قریشی صاحب۔ چوہدری صاحب، چوہدری بابر شفیق صاحب، سابق چیئرمین۔ بسم اللہ، آن دیو، آن دیو، اب آن دیو۔ بابر صاحب بھی آ گئے۔ آؤ بیٹا، کیا حال ہے؟ اللہ آپ کو سلامت رکھے، اللہ پاک ان کو سلامت رکھے۔ اس جوانی وچ اللہ کم لے رہیا دین دا، ایہہ بڑی بات ہے۔ ماشاءاللہ بابر، بیٹھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی درد ختم ہویا؟ سرکار کی آمد، سوہنے کی آمد، نبی کا میلاد، نبی کا جھنڈا۔ سپارہ کیہڑا ہے جی؟ سورت کیہڑی ہے جی؟ جلدی، جلدی، جلدی۔ سورت کیہڑی ہے؟ آیت نمبر؟ ہم نے آپ کو تمام جہانوں کے لیے بھیجا ہے۔ کیوں؟ آپ بشیر بھی ہیں۔ او سارے مولوی بن جاؤ، منہ پیا پکدا اے تہاڈا۔ ہاں، بشیر بھی ہیں آپ، نذیر بھی ہیں۔ تے اتھے گل ہے بھئی حضور دے چار یار ہن، اتھے ہی گل آہی نا بھئی دو ہن سوہرے، دو ہن داماد۔ مہربانی کر، مٹھا تھوڑا پا، ہتھ ہولا رکھ۔ تینوں پتہ نہیں مدینے وچ کوئی جان وی دیندا ہے کہ نہیں، تے او 1400 سال توں حضور دے نال آرام پئے کریندے نیں۔ ہیں؟ 1400 سال توں۔ 1400 سال۔ اک سجے تے کھبے۔ ہائے، ہائے، ہائے۔ اور بسم اللہ، مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ بسم اللہ، مٹھا مدنی، بسم اللہ، مٹھا مدنی۔ اس توں سرائیکی مٹھی ہور نہیں ہو سکدی۔ بسم اللہ، مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ بسم اللہ، مٹھا مدنی۔ بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مٹھے مدنی دا پہلا رفیق ہے، مٹھے مدنی دا پہلا رفیق ہے، نام جس دا ابوبکر صدیق ہے۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی۔ جی۔ ایہہ جیہڑے اندر کھڑے ہو، جیو بیٹا۔ بسم اللہ۔ توں تاں وی کمنٹس دے رہے ہیں، سبحان اللہ۔ بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مٹھے مدنی دی اعلیٰ کتاب ہے، مٹھے مدنی دی اعلیٰ کتاب ہے، دوجا یار سئیں دا عمر بن خطاب ہے۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مٹھے مدنی دی اعلیٰ شان ہے، مٹھے مدنی دی اعلیٰ شان ہے، داماد جس دا پیر عثمان ہے۔ بسم اللہ مٹھا مدنی۔ ہتھ نہیں وچ آ رہے۔ بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ ایہہ جیہڑے ہتھ نہیں وچ آ رہے، میں تہانوں کجھ نہیں آہدا، تے جیہڑے چا رہے ہو، میں بار بار اسی واسطے چوا رہیا۔ اس دکان تے اک فقیر چار دفعہ ہتھ چاوے، خیرات نہیں ملے گی، پنجویں دفعہ چاوے، نہیں ملے گی، چھیویں دفعہ آکھے گا، یار ہن ہتھ چائی جا رہیا، اینوں خالی نہ ولاواں۔ ایہہ سیل ٹیکس دا ماریا ہویا دکاندار، ہتھ چاوے بندہ، اوہنوں خالی نہیں پھیردا۔ توں جیہڑے ویلے محفل چ آویں گا، کسی ٹائم تاں اللہ خیرات دے ہی دیوے گا نا۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ بابر سائیں، ہن بندے چیک کرائے، میں آہدا کیا پیا، پڑھدا وی میں اکھ بند کر کے پیا۔ مٹھا مدنی ایسا سخی ہے، مٹھا مدنی ایسا سخی ہے، ویر جیندا مولا علی ہے۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مٹھا مدنی تیرے نین سوہنے۔ سبحان اللہ۔ عامر خان، ایہدی جیہڑی مٹھاس ہے نا، ایہہ ٹورنٹو تک نہیں جاونی چاہیدی، بڑی دور تک جاونی چاہیدی ہے۔ مٹھا مدنی تیرے نین سوہنے، مٹھا مدنی تیرے نین سوہنے، حسن سوہنے تے حسین سوہنے۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مٹھا مدنی سوہنا رسول ہے، مٹھا مدنی سوہنا رسول ہے، بیٹی جیندی زہرا بتول ہے۔ بسم اللہ مٹھا مدنی، بسم اللہ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ آپ تمام لوگوں کے لیے آئے ہیں بشیر بن کر، بشارت دینے والے، ڈرانے والے۔ او پنڈی بھٹیاں آلیو، نبی کیویں بشارتاں دیندا اے؟ گورنر ہے، یہودی ہے، پکڑیا گیا، مسلماناں چک لیا، جیویں بیٹھا ہا اوویں چک کے مدینے وچ آ گئے، مسجد نبوی وچ آ گئے۔ آہدن، آقا، اس نوں ویکھو، ایہہ گورنر ہے۔ آپ نے ڈٹھا، اوہدے ہتھاں وچ انگوٹھیاں وی ہن، کن وچ، قبلہ، کن نہیں، اپنی گردن وچ سونے دیاں چیناں وی ہن تے والیاں وی ہن، بڑے قیمتی کپڑے، آخر گورنر ہا۔ نبی فرمیندے نیں، اینوں مسجد نبوی دے ستون نال بنھ دیو۔ اوہنوں بنھ دتے نیں۔ شوکت میرے نبی عصر دی نماز پڑھا کے اوہدے قریب آئے، قریب آ کے پچھدن، ہاں ثمامہ، کیا حال ہے تیرا؟ اوہ آکھے، جی کیہڑا حال ہے جی، کل گورنر رہسیں، اج قیدی بن گئے آں، تسی حال پچھدے ہو، کوئی حال نہیں ساڈا۔ میرے نبی مسکرا کے فرمیندن، یا علی، اس کو کھانا ٹھیک ٹھاک کھلانا۔ اچھا، کتھے کتھے تساں چپ کر جاندے ہو، مینوں بڑا ارمان لگدا ہے کہ جملہ تاں اتھے فل سٹاپ the تے تسی سیمی کالن لا کے اگے ٹر گئے ہو۔ میرا نبی فرماندا، اینوں رجا کے روٹی کھواویں۔ قبلہ، میرے علی نے روٹی کھوائی۔ دوسرے دیہاڑ فیر میرا نبی عصر دی نماز پڑھ کے اوہدے قریب آ گئے، اوہدے ہتھ وچ رسیاں بدھیاں ہوئیاں۔ میرا نبی فرماندا ہے، کیا حال ہے تیرا؟ اوہ آکھے، جی حال ہی پچھدے پئے ہو، کل وی تہانوں دسیا، ساڈے حالات جوں کے توں ہن، پتہ نہیں فوج میری کتھے، گورنر کتھے، قیدی کتھے، تسی میرے توں حالات پچھدے ہو۔ نبی فرمیندن، یا علی، اینوں روٹی کل کھوائی آہی نا؟ جی۔ فرمایا، اج اس توں زیادہ خدمت کرنی ہے۔ ہائے، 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 ہائے۔ حوصلے دیکھ زہرا دے بابے دے حوصلے۔ او سانوں 2 منٹ داد نہ ملے، اسی بے حوصلے ہو وینے آں۔ واہ حوصلہ تیرا، او تیری جتی توں کائنات وارا۔ میرا نبی تیسرے دن فیر مسجد نبوی وچ عصر دی جماعت پڑھ کے فیر میرا نبی آ گیا۔ فرمایا، ثمامہ، کیا حال ہے آپ کا؟ اوہ آکھے، جی کیا حال ہے، بس تیسرا دن ہو گیا ہے، قید چ ہی ہیں۔ حال کی ہے جی؟ پہلے تاں بڑا پروٹوکول ہوندا، ہن کلے ایتھے ہیں، کلے ہی کھلوتے ہیں، کلے ہی کھلوتے ہیں۔ میرا نبی فرماندا، اچھا ثمامہ بن اثال، آپ ہمیں دیکھیے تو سہی، آپ ہمیں دیکھیے تو سہی، آپ ہمیں دیکھیے تو سہی۔ اس نے سر جھکا کے کہا، معاذ اللہ، ہم آپ کو دیکھنا نہیں چاہتے۔ آپ نے کون سا اچھا کام کیا ہمارے ساتھ؟ گورنری چلی گئی ہماری، فوج چلی گئی، ہم قید میں ہو گئے، ہم آپ کو کیوں دیکھیں؟ میرا نبی فرماندا، یا علی، اینوں چھوڑ دیو۔ کون سمجھے، کون پڑھے، چھوڑ دیو۔ اوہ جیہڑے ویلے آزاد ہویا، ہک قدم چاتا، دوجا چاتا، تریجا چاتا، چوتھا چاتا، پنجویں قدم تے، پنڈی بھٹیاں آلیو، بے غوری نہ کرائے، پنجویں قدم تے، پنجویں قدم تے رک کے دل وچ آہدا ہے، او کملی ماں دا پتر آ، او 3 دن تیرے نال پیار نال بولدا رہ گیا ہے تے تیں ویکھیا ہی نہیں۔ آزاد تاں ہو ہی گیا ہیں، چلو ہک دفعہ اوہدا مکھڑا ویکھ تاں سہی۔ سن رہے ہیں آقا کی شان؟ ایسے سنا کریں، دیوانے بن کے سنا کریں۔ یہ کیا ساتھ ادھر بھی کرنا، ادھر بھی کرنا، ایسے نہیں لطف آتا۔ ایسے بچے کارٹون غور سے دیکھتے ہیں، آپ نبی کے ذکر کو بے غوری سے سنیں، یہ کیسے ہو سکتا ہے؟ قرآن دی قسم ہے، دل چ آہدا ہے، ویکھ تے سہی، توں ترے دیہاڑ ہو گئے نیں، مٹھیاں گلاں کردا ہے، توں ویہندا ہی نہیں وی۔ ایویں اٹھویں قدم تے نا کھڑ، منہ اوہدا اگے دروازے والے پاسے تے اے ایویں پچھے ویکھے۔ قاری شاہد، قرآن دی قسم اے، جیہڑے ویلے ڈٹھا اے، اوہدیاں اکھاں اتھائیں رہ گئیاں۔ پیر اعجاز، میں کیویں پڑھاں؟ میں جتنی دفعہ مدینے گیا، اک دفعہ مینوں اس بچے وی بھیجا ہے، میں حضور دے روضے نوں ویکھاں۔ میں پریشان ہو جاتا ہوں بچو، سوچتا ہوں ہم گناہگار کہاں، آپ کہاں۔ اساں ساوا روضہ ویکھیے تاں برداشت نہیں ہوندا، جیہڑا ساوے روضے آلے نوں ویہندا کھڑا اے۔ چیئرمین صاحب، جیہڑے ویلے نبی نوں ڈٹھا اے، اکھاں وچوں ہنجوں ابلن پے گئیاں، ہچکیاں بدھیج گئیاں۔ میرا نبی صحابہ نوں فرمیندا اے، او تسی اینوں کٹیا مارا تاں نہیں؟ آقا، اسی روٹیاں کھویندے رہ گئے ہاں، اسی کجھ نہیں آکھیا۔ میرا نبی اوہدے قریب گیا، فرمایا، ثمامہ، کیا بات ہے؟ میں نے تمہیں آزاد کر دیا، تھا، تمہیں چاہیے تھا خوش ہوتے، تم رو رہے ہو۔ اوہنے جیہڑا جملہ آکھیا اے، میرا وس نہیں چلدا، ورنہ میں انہاں بچیاں دے متھے تے لکھاں۔ آہدا اے، آزاد تو میں رسیوں سے ہوا ہوں، تے جیہڑیاں محبتاں دیاں زنجیراں میرے گل وچ پائیاں نیں، او آمنہ دا لالا، میں کدے جاواں؟ میں نہیں جاندا، مینوں گورنری دی لوڑ نہیں، تیری نوکری دی لوڑ۔ شاباش، شاباش، شاباش۔ میرے نبی جیہڑے ویلے اوہنوں نوکر بنایا، سینے نال لایا، قاری شاہد، سینے نال لایا تے آہدا اے، سرکار اجازت دیو، میں وطن وینا، تہاڈی رسالت دا پیغام پچیساں، توحید بیان کریساں۔ علامہ نور حیات جیہڑے ویلے پہنچا اے اپنے وطن تے آکھ رہیا اے، اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں۔ اوہدا جوڑ کوئی نہیں۔ سارے پڑھو، اللہ گواہ اے، اوہدا جو، واہ واہ۔ عامر خان، دیکھا ہے پنڈی بھٹیاں کا ذوق؟ آپ انٹرنیٹ پہ چیک کرتے ہوں گے، یہ ہر وقت لائیو ہی ہوتے ہیں۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں۔ اوہدا جوڑ۔ سائیں مہربانی۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ بے موسمیاں جو کھجیاں اگاوے، بے موسمیاں جو کھجیاں اگاوے، سورج نوں دیگر تے واپس ولاوے۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ۔ راضی وی ہو کہ کوئی نہ؟ اللہ گواہ اے۔ اللہ تہانوں ہور عزتاں دیوے۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ جیہدا ہک اشارہ چن چیر دیوے، جیہدا ہک اشارہ چن چیر دیوے۔ ہے اللہ پاک جس نوں علی ویر دیوے، اللہ پاک جس نوں علی ویر دیوے۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں۔ اگر اجازت دیو تاں روحانی طور تے مسجد نبوی چلوں۔ ہیں؟ ٹھیک ہو رہی ہے نوکری سرکار؟ ہیں جی؟ خدا دی قسم ہے، بشیرا و نذیرا۔ یہ بشارت بھی دیندا ہے، یہ ڈراتا بھی ہے۔ اور ڈریندا کیویں ہے جی؟ ایویں جو بیٹھن محفل وچ تے میرے نبی دے اکھاں وچوں آنسو آ گئے۔ فرمایا، صحابہ، میں معراج آلی رات نا بڑے مناظر ڈٹھے ہن۔ صحابہ کرام وچوں ہک صحابی ایسا وی بیٹھا ہے جیہدا ناں عبدالرحمن بن ثعلبہ ہے۔ ایہہ قباء مسجد توں وی 4 کلومیٹر اگے رہندا ہا، یعنی مسجد نبوی توں 16 کلومیٹر اگے رہندا ہا۔ اور ایہہ جٹ قسم دا بندہ ہا، کڑیل جوان ہا۔ ایہدی عادت بڑی عجیب ہئی، ایہہ جدن وی آوے ہا نا، اپنی کھیتیاں دے پھل میرے نبی واسطے گھن کے آندا۔ ہائے، ہائے، ہائے۔ ہن نعرے نہیں مارنے جی، آرام نال سننا ہے، سننا ہے۔ نعرے ہو گئے، ول کدئیں۔ خدا دی قسم ہے، آوے ہا، نبی نوں تحفہ دیوے ہا۔ پھر کردا کیا ہا جی؟ ایہدا ہک ہور بڑا طریقہ ہا۔ دروازے دے وچ جیہڑے ویلے آوے ہا نا، پھر ایہہ نہ ویہندا بھئی سجے کھبے وی کوئی بیٹھا کہ نہیں۔ نبی دو چہرہ کر کے عامر خان ایویں سدھا آوے ہا تے نبی نوں سینے نال لا کے نا جی، ایویں ایویں بے ساختہ کئی ویلے متھا چم لوے ہا، کئی ویلے رخسار چم لوے ہا۔ کئی دفعہ صحابہ آکھیا، "ثعلبہ، یہ کیا کرتے ہو؟" اوں آکھیا، "یار، تہانوں کیا ہے یار، میں چہرہ تاں حضور دا چمدا، تسی ایویں ناراض ہوندے ہو۔" اور پھر کبھی کبھی، ہائے ہائے، جٹ بندہ ہا نا، کدئیں کدئیں میرے نبی دے سر دے وچ تیل مبارک وی لاندا ہا۔ اچھا، کدئیں کنگھی وی۔ اچھا، ایمان نال دسو، محسوس کرو کتنا پیارا ہوئے گا۔ ایویں کنگھی کرے ہا، ول کدئیں کدئیں جذبات وچ آ کے نا جا نبی دا مونڈھا وی گھٹیا، ہتھ وی گھٹیا، ول کدئیں کدئیں آپ دی گردن مبارک چم لوے ہا، تے کدئیں کدئیں ایسی بات کرے ہا نا، جیہدے نال نبی مسکرا پووے نا۔ ہک دیہاڑ تاں فاروق اعظم نے آکھیا، "ثعلبہ، کوئی ایسی بات کیجیے، حضور مسکرائیں گے تو مسجد نبوی میں نور پھیل جائے گا۔" اللہ اکبر، اللہ اکبر۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ ایہہ صحابی وی وچ بیٹھا ہے۔ میرا نبی فرمیندا ہے، صحابہ، میں معراج آلی رات گیاں تے میں ڈٹھا ہے۔ آقا کیا دیکھا؟ فرمایا، کچھ لوگ تھے جن کی آنکھوں میں گرم سلاخیں ماری جا رہی تھیں۔ بشیرا، ہاں، تھوڑا موضوع میرے نال چلاؤ نا اگے۔ یا رسول اللہ، پھر؟ فرمایا، انہاں دیاں اکھاں وچ گرم سلاخاں مریندے پئے ہن۔ او سارے صحابہ روون لگ گئے، او ثعلبہ پاک ہی روون لگ گیا۔ آہدا ہے، آقا، ان کا جرم کیا تھا؟ فرمایا، وہ بے حیا تھے، ان میں مابین کا کوئی فرق نہیں تھا۔ ذرا گریبان جھاتی پاؤ، تہاڈے بارے وچ تاں نہیں میرا نبی فرما رہیا، میرے بارے وچ تاں نہیں فرما رہیا، کیونکہ 70-70 ہزار دے موبائل ہن نا ساڈے کول۔ ہے نا؟ سارا دن ہے بس، وڈے ایڈوانس بن گئے، بڑی ترقی کر لئی تساں۔ ایہہ ترقی ہے؟ سارا دن فیس بک تے کسے دی ماں بھین ویکھی جاؤ، ایہہ ترقی کیتی ہے تیں؟ کیا تو اس آنکھ سے نبی کا دیدار کرے گا؟ دے میرے نبی کو تحفہ، مہربانی کر۔ میرے نعرے مار کے نہ جا، میں جیکب آباد جانا ہے، میں مطمئن جاواں کہ میں چھوٹے چھوٹے دکانداراں دی محفل پڑھی ہے۔ میرے نبی کو تحفہ دو، جتنے جوان بیٹھے ہو۔ اپنے یار کی سالگرہ پر تحفہ نہیں دیتے تم؟ یہ نبی کی آمد کا مہینہ، نبی کو بھی تحفہ دو نا کچھ۔ سبحان اللہ کی صورت میں، الحمد کی صورت میں، درود و سلام کی صورت میں تحفہ دو میرے نبی کو۔ جی آپ کا۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، پھر؟ فرمایا، انہاں دیاں اکھاں وچ گرم سریے مارے جا رہے ہیں۔ سائیں، انہاں دا قصور کیا ہے؟ فرمایا، وہ بے حیا تھے۔ اج کہاں گئی یہ حیا؟ گھر میں کیبل لگا ہوا ہے، ماں بھی وہیں، بیٹی بھی وہیں، تو بھی وہیں، تو بھی وہیں۔ ملا ہیں، ملا ہیں، ملا ہیں، ان کو تو کوئی پتہ نہیں، تجھے بڑا پتہ ہے، تجھے نہیں پتہ۔ اس بازار میں تو جا رہا ہے، اگر کسی کی بیٹی یہاں سے گزر رہی ہے تو تیری نظر پے بھی گئی ہے تو شریعت آہدی ہے، آکھ دل وچ، ایہہ تو میری بیٹی ورگی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کسی دی ماں ویہندی پئی ہے، اچانک ان ایکسپیکٹڈ آپ نے دیکھ لیا، او آکھو، او میری ماں ورگی ہے۔ کسی دی بھین ویہندی پئی ہے تو تو کہہ دے، ایہہ میری بھین ورگی ہے، لیکن نہیں ہے، نہیں ہے، نہیں ہے۔ مہربانی کرو، جنت سوکھی نہیں ہے کہ تسی ہک جعفر دی تقریر سن لو تے جنت مل گیا۔ ایہہ جنت جعفر دے پیو دی نہیں ہے، ایہہ جنت اکبر دے بابے دی ہے۔ ہاں، یہ سوکھی نہیں ہے، ایسے نہیں ملے گی۔ یہ سود خوروں کو نہیں ملے گی، شرابیوں کو نہیں ملے گی، ملاوٹیوں کو نہیں ملے گی، یہ کھروں کو ملے گی۔ جو کھرے ہوں گے ان کو ملے گی۔ خدا دی قسم، میرا نبی فرما رہا ہے۔ صحابہ، جی آقا۔ فرمایا، میں کچھ لوگ ایسے بھی میں نے دیکھے ہیں جن کی کان میں گرم سریے مارے جا رہے تھے، ادھر سے مارتے تھے، ادھر نکل آتے تھے۔ آقا، انہاں دا جرم کیا ہا؟ فرمایا، وہ ڈھول باجے سنتے تھے۔ تہاڈی موبائلاں وچ تسی جھلیندے ہی نہیں جی، جھلیندے ہی نہیں۔ مسجداں وچ انڈیا the music چل رہیا ہے۔ بس کرو۔ یہ دیکھو، میں ہاتھ باندھ رہا ہوں نا بیٹا، یار تمہارا باپ بھی ہاتھ نہیں باندھتا ہوگا تمہارے سامنے، میں باندھ رہا ہوں نا۔ میری تقریریں ختم ہو رہی ہیں، ایسی بات نہیں ہے۔ مہربانی کرو۔ میرے نبی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ویندے پن، ڈھول دی آواز آئی ہے۔ میرا نبی فرمیندا ہے، عبداللہ، اپنے کان میں انگلی ڈالو۔ آپ فرمیندن، حضور نے بھی انگلی ڈالی، میں نے بھی انگلی ڈالی۔ 2 کلومیٹر میرا نبی اگے گیا ہے۔ پھر فرمیندن، عبداللہ، اب چیک کرو، آواز تو نہیں آ رہی؟ آقا، نہیں آ رہی۔ فرمایا، ہن ٹھیک ہے۔ آقا، یہ کیا؟ فرمایا، ڈھول باجے مجھے پسند نہیں، کیونکہ یہ جہنمیوں کا مشغلہ ہے۔ تے تساں تے میں کیا کرسوں؟ ہر اک گلوکار آواز نہیں چکدا، تو پہلے آہدا ہے کہ جناب، ایہہ گانا ایہہ پیا آہدا ہے۔ مہربانی کرو، تحفہ دو۔ جیہڑے میری عمر دے بیٹھے ہو، تسی وی ہک تحفہ دیو، ناراض نہ ہووائے۔ دساں، دساں؟ خدا واحد دی قسم ہے، ایران دا سفیر میرے نبی دی خدمت وچ آیا، بادشاہ نے بھیجا، سفیر آیا۔ حالی او دروازے وچ ہا، میرے نبی اوہدا مکھ ویکھیا نا، مکھڑا، نبی چہرہ پھیر لیا۔ صدیق اکبر فرمیندے نیں، آقا ایران وچوں آیا ہے، بادشاہ بھیجا ہے جی، سفیر ہے۔ فرمایا، تم دیکھ نہیں رہے اس کا چہرہ؟ اس کی مونچھیں بڑھی ہوئی ہیں، داڑھی کٹی ہوئی ہے، ایسا بندہ میں پسند نہیں کرتا، تم خود اس سے بات کر لو، میں اس کا چہرہ نہیں دیکھنا چاہتا۔ ہن میرے کوں دسو، انہاں نوں تاں میں روواں، تے جیہڑے دادے پردادے بنے بیٹھے ہو، تہاڈے نال کون گل کرے؟ اے میرا نبی ایران کے سفیر کو نہیں دیکھنا چاہ رہا، اور تو تے میں مچھاں رکھوا کے، داڑھی کٹوا کے قبر میں چلے گئے، اور کفن کھلا تو نبی نے تیرا چہرہ دیکھا، تو نبی فرما دتا، جا تو ساڈا کجھ نہیں لگدا، کیا کرے گا تو؟ بس کرو، تحفہ دیو میرے نبی نوں۔ اتھاں ہی بہہ کے آکھو، یا رسول اللہ، ہمارے پلے کچھ نہیں ہے، چلو ہم بوڑھے ہو گئے، ہم پوتوں والے ہو گئے، ہم دادے بن گئے، ہم نانے بن گئے، اج کے بعد ہم داڑھی سجائیں گے، لوگ طعنے دیتے رہیں گے۔ کوئی گل نہیں، عاشقیں کوں تاں طعنے ملدے ہی ہیں۔ طعنے ملتے ہیں، طعنے سہو نا یار کے نام پہ، مزہ تو پھر ہے نا۔ جنت سوکھی نہیں، ناراض نہیں ہونا۔ اے میں منبر تے گلاں نہ کراں نا، مینوں ارمان لگدا ہے کہ میں کیوں نہیں کیتیاں۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، فرمایا جی۔ آقا، پھر؟ فرمایا، او میوزک سندے ہن، ڈھول باجے سندے ہن۔ صحابہ اگے خیال کرائے۔ لو جناب، سارے صحابہ ٹر گئے۔ او عبدالرحمن بن ثعلبہ، او جیہڑا سر تے جیہڑا متھا چمدا، او بچو ویندا پیا ہا، ویندا پیا ہا مدینے دی گلی وچ۔ اچانک ہک عورت کنگھا پئی کردی اے، شیشہ وچ منہ ویکھ کے۔ اوہنے ہک دفعہ ڈٹھا، دوجی دفعہ پھر ڈیکھ کھڑا۔ انسان ہا، جلے ڈٹھا ہے نا، آسمان دو منہ کر کے ہائے نکلی اوہندی، تے آکھن لگا، ہن میں اس اکھ نال نبی نوں کیویں ویکھساں؟ علامہ اقبال نے ایسے تو نہیں کہا تھا، تو غنی از ہر دو عالم من فقیر، روز محشر عذرہائے من پذیر، گر تمہیں بینی حسابم ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر۔ علامہ اقبال فرماتے ہیں، اللہ تو غنی ہے، میں فقیر ہوں، یا اللہ میرے سے حساب نہ لینا۔ ہاں، گر تمہیں بینی حسابم ناگزیر، اگر میرا حساب ضروری ہووے، یا اللہ پھر ایک کام کرنا، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر، میرے نبی کے سامنے میرا حساب نہ لینا۔ یہ جو آپ میری طرح رونے لگ جاتے ہیں، میرے آنسو پر ٹرسٹ نہ کیا کیجیے۔ میں ہو سکتا ہوں آپ کو متاثر کر رہا ہوں، آپ اپنی طبیعت سے سنیے۔ علامہ صاحب، دو دفعہ بی بی دے سر ویکھیا اے، چہرہ وی نہیں۔ دل وچ آہدا اے، اللہ میرا کیا بنسی؟ گھر نہیں گیا، یاراں ول نہیں گیا۔ 40 دن گزرے، مدینے دے جنگلاں وچ رلدا ودا اے۔ روٹی نہیں کھاندا، پانی پیندا اے، آسمان دو منہ کر کے روندا ودا اے۔ 5 دن ہور گزرے، اللہ گواہ اے، 45 دن ہو گئے، ثعلبہ گھر نہیں ویندا۔ سیدنا جبرائیل علیہ السلام آ گئے، آہدن، سوہنا، تیرا ثعلبہ کتھے اے؟ آپ فرمیندن، میں اللہ دے حکم دی وجہ نال چپ ہاں، توں دسا اوہدا حکم کیا آیا ہے؟ فرمایا، آقا، اللہ فرما رہا ہے، اسے بلا لیجیے، وہ کہیں اکیلا مر ہی نہ جائے۔ او میرے نبی نے عمر پاک نوں سدیا، علی مولا نوں سدیا، فرمایا، جاؤ میرے ثعلبہ نوں جنگل چوں گول آؤ، رلدا ودا اے۔ دوویں صاحبان جلے جنگل چ گئے، او میاں کیا پڑھاں، ثعلبہ پاک نہیں لبھ رہے۔ اچانک عمر فرمیندن، یا علی، او آجڑی بکریاں چرا رہیا اے، اوہدے توں پچھدے ہیں۔ جلے نیڑے گئے، آجڑی نوں آہدن، یار، ساڈا اک امتی بھرا اے، اج 46 دن ہو گئے، ہے اتھے کتھائیں کتھائیں سانوں لبھدا نہیں، تینوں پتہ ہے کہ کوئی نہ؟ او آہدے، ہاں جی پتہ ہے، پہلے دن آیا ہا، بڑا موٹا تازہ ہا، بھرواں ہا، پتہ نہیں کیہڑا جرم کیتی ودا اے، ہن ہڈیاں دی مٹھ بن گیا اے۔ او یار، مینوں تاں اوہدے اتے بڑا ترس آندا اے، پتہ نہیں کیہڑا گناہ کیتی ودا اے۔ حضرت عمر فرمیندن، سنا۔ آہدے، سائیں کیا سناواں؟ کل میری بکریوں کے درمیان کھڑا ہو کر رونے لگ گیا۔ آسمان والے پاسے منہ کر کے روندا کھڑا ہا، میریاں بکریاں گھاہ چرن بھل گئیاں۔ او میلاد منانے والو، تمہیں سویرے نہیں، ابھی سے تبدیل ہونا چاہیے، تاکہ ٹکے ٹکے دے لوگ یہ نہ کہیں، میلاد مناتے ہیں، دیکھتے گندی فلمیں ہیں، میلاد مناتے ہیں، کھاتے سود ہیں، میلاد مناتے ہیں، کم تولتے ہیں۔ طعنہ نہ دلواؤ میلاد والے کو، تمہیں واسطہ نبی کا، دن گزر جائیں گے، گزر ہی جائیں گے۔ حضرت عمر فرمیندے نیں، یار، اوہنوں تاں اساں ڈھونڈن آئے آں۔ او آہدا، سامنے پہاڑ چ چلے جاؤ، اوتھے ہی ہونا اے۔ تنویر، میں کیسے پڑھوں؟ حضرت عمر پاک، علی پاک جیہڑے ویلے گئے، کیا ویہدن؟ سر پتھر نال لگا ہویا اے، سجدے دی حالت۔ آہدا اے، اللہ، میرے اتے رعایت کر، اللہ، میرے واسطے آسانی پیدا فرما، میں اس اکھ نال اپنے سوہنے دا دیدار کیویں کریساں؟ فیر آہدا اے، اللہ، مینوں نبی واسطے بڑی مونجھ اے۔ پہلے میں ہر دوسرے دن ویہندا ہاں، اج 46 دن ہو گئے۔ حضرت عمر ایویں مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، اٹھیں او اٹھی آیا تے جی کیا گل اے؟ فرمایا، تجھے نبی بلا رہے ہیں۔ کہتا، یار، میں نبی کو کیسے دیدار کروں گا؟ میری آنکھیں میلی ہو گئی ہیں اور میں نے جاتے ہوئے ایک عورت کو کنگھا کرتے دیکھ لیا تھا۔ حضرت عمر فرمیندن، چل نبی بلیندے پئین۔ علی فرمیندن، چل ساڈے نال۔ آہدے، یار اوکھا نہ کرو۔ فرمایا، نہیں چل۔ قبلہ، ایہہ دوویں اوہنوں لے کے آندے پئین۔ پنڈی بھٹیاں آلیو، آہستہ آہستہ ٹردا ودا اے، قدم چبھدے نہیں۔ جلے مسجد نبوی دے قریب آیا اے، بلال پاک اذان دتی اے۔ ایدھروں اذان سنی اے، دوویں نوں آہدا اے، تسی مسجد وچ تشریف لے چلو، میں ہولے ہولے آویساں۔ میرا پیر اعجاز جیہڑے ویلے مسجد نبوی وچ داخل ہویا اے، نبی عشاء کی نماز پڑھانے کے لیے قبلہ قیام میں تھے، آپ تلاوت کر رہے تھے، یہ وہاں پیچھے نماز میں شامل ہو گیا۔ دوسری رکعت تھی، میرے نبی تلاوت کر رہے تھے، إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك۔ اور زبان بھی اس کی عربی، قرآن بھی عربی میں آیا۔ اور میرا لجپال نبی قرآن پڑھ رہا ہے، آسمان پھٹ جائے گا، تارے جھڑ جائیں گے، قبروں سے مردے نکل پڑیں گے، تجھے سارا معلوم ہو جائے گا۔ اے انسان، تو غرور کیوں کرتا ہے اس رب کے سامنے جس نے تجھے بنایا، تجھے جوڑا، عدل کے ساتھ بنایا۔ جیہڑے ویلے اتھے پہنچا اے میرا نبی، الذي خلقك فسواك فعدلك۔ او سفیان حیدر، میرے نبی دا نوکر کھڑا قیام وچ ہا، قرآن سن کے ڈگیا اے، زمین تے جا پیا۔ آقا کریم سلام پھیریا اے، فرمیندن، عمر، ہمارا ثعلبہ کہاں ہے؟ آقا، وہ دیکھو، وہ بے ہوش ہو گیا ہے۔ او میرے نبی، مصلے توں اٹھے نیں میلاد کراون والے بھراؤ، اللہ تہانوں سلامت رکھے۔ جلے گئے نیں، آپ نے اوہدا سر چا کے قاری صاحب جھولی وچ رکھیا، متھا چم کے آہدے نیں، او ثعلبہ، اکھ کھول۔ آہدے، آقا، اکھ کھلے نا، پہلے رب توں پچھ لو، میرے تے راضی ہے کہ کائے نا۔ آقا، میں کیسے آپ کا دیدار کروں؟ نبی فرمیندے نیں، بات کیا ہے؟ آقا، یہ بات ہے۔ نبی نے آسمان کی طرف نگاہ کی، جبرائیل علیہ السلام آ گئے، فرماتے ہیں، یا رسول اللہ، آپ کے اس صحابی کے رونے کی وجہ سے اللہ نے آج آپ کی امت کو ایسی آیت دی ہے جس کے پڑھنے سے ان کے اوپر جنت واجب ہو جائے گی۔ یہ وہ آیت ہے جو نہ تورات میں ہے، نہ انجیل میں، نہ زبور میں۔ امتیوں کو کہو دن میں تین مرتبہ صبح پڑھے، تین مرتبہ شام کو پڑھے۔ او سوہنا، تیری قیادت توں صدقے، او تیری سیرت توں صدقے۔ فرمایا، جبرائیل، وہ کون سی آیت ہے؟ جبرائیل آہدا ہے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ او میرے رب، میری دنیا اچھی فرماؤ، میری آخرت اچھی فرماؤ، مجھے جہنم کی آگ سے محفوظ فرما۔ اور یہ دعا ہے، 8 گھنٹے دعا کریں تو لفظ یہی بنیں گے، 8 سال دعا کریں لفظ یہی بنیں گے۔ کیا قرآن کی برکات ہیں، کیا خلاصہ ہے تقریر کا۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ او دکاندارو، فارغ نہ بیٹھا کرو، کل صبح سے تسبیح رکھ لو، نبی پر درود سلام بھیجا کرو، واللہ خیر الرازقین کہا کرو۔ اذان آئے تو مسجدوں میں بھاگا کرو۔ 6 مہینے کرونے میں دکانیں بند رہ گئی تو تم نہیں مرے، پانچ نمازیں پڑھو گے تو تمہیں موت نہیں آئے گی۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں آئے گی موت، یہ سمجھنے کی باتیں ہیں۔ نہیں آئے گی موت۔ فیس بک دیکھنے والو، بس کرو، بس کرو، بس کرو، قرآن کھولا کرو، او قرآن کھولا کرو، فیس بک نہ کھولو، ہولی بک کھولا کرو، اس کو پڑھا کرو، اس کی تلاوت کیا کرو۔ میرے نبی آیت سنائی ہے، فرمایا، ثعلبہ پڑھ، اللہ تیرے تے راضی ہو گیا۔ قاری شاہ صاحب فرمایا، صحابہ، میرے ثعلبہ نوں گھر پہنچاؤ۔ عامر خان چوراہی گھر گیا، 4 دن علیل رہا۔ پانچویں دن بوڑھی ماں کو کہتا ہے، اماں اُرے آ، اُرے آ۔ جی میرا بیٹا۔ فرمایا، اماں، ماں جو ہے تو میری، میرے نیڑے ہو۔ ابا آ گئی آں بیٹا۔ فرمایا، اماں قدم نیڑے کر، تیرے قدم دے بوسے دیواں۔ میرے نبی فرمایا، ماں دے پیراں تلے جنت ہے۔ او قدماں نوں بوسے دے کے آہدے، اماں ہن گواہ ہو، میں نبی دا کلمہ پڑھ کے میں جا رہیا۔ او کلمہ پڑھیا ہے ثعلبہ کی بچو، روح پرواز ہو گئی۔ اور روح پرواز ہوئی، نبی جنازے میں آئے، پاؤں مبارک اٹھا اٹھا کے چل رہے ہیں۔ یا رسول اللہ، کیوں؟ فرمایا، میرے اس جنتی صحابی کے لیے او 70,000 فرشتہ آیا ہے، میں پاؤں اٹھا اٹھا کے چل رہا ہوں، میرے پاؤں کے نیچے کسی فرشتے کا پر نہ آ جائے۔ او لوگو، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ 17 ربیع الاول اسی بازار میں۔ اللہ آپ کو سلامت رکھے۔ 17 ربیع الاول کو جناب اسی بازار میں، 4 نومبر بعد نماز عشاء کو اسی جگہ پر علامہ حضرت خضر الاسلام نقشبندی صاحب خطاب فرمائیں گے۔ آپ ضرور آئیے گا۔ اللہ ہم سب کا حامی و ناصر ہو۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ تشریف رکھیں، لنگر کا اہتمام ہے، ڈھول اشعار۔